ایک نوح ہے جو زیارت ناہیہ مقدسات امام زمانہ نوح آپ پڑھے ذاکر مسائب تے کو کتابہ نے میں ڈریکٹ امام دا نوح پہ پڑھنا حسین دی قبر کو دیکھتے حسین دا خون دا منتقب حسین دا سب تو وڈا عزاداری وہ عزاداری جڑا 1200 سال تو خون وڈا روتا ہے حسین دی قبر کو لے کے فرمیدن السلام علی الجیوب المزرجات السلام علی الخیام الخالیات السلام علی الراس المکشوف السلام علی الجسم السلی فرمیدن سلام انہیں تے جنہ کو قلوں وطن چھڑایا گئے سلام انہیں کو جنہ تو بے کفن دفنایا گئے فرمیدن سلام چاک گربانہ تے سلام مرجائے ہوئے ہونٹے تے سلام انہیں سران تے جنہ کو نیزن تے بلند کر چھوڑے نے حسین تے سلام حسین توڑے تے تیرے مساحت ساتھیاں دیاں اوریاں لاشاں تے سلام اور جنہیں دا لباس لٹ گئے ہوندے بعد آقا فرمیدن السلام علی الرضی الصغیر سلام کھیر پیمن والے چھوٹے بچے علی اصغر کو یاد کیتس ایک کربلا دیو قربانی ہے جن دی مثال نہیں میں عراق دے وچ پڑھتا ماں غفوئی دے کلاس فیلوں میں کو واقعہ سنایا جو ایک گڈی ویندی پئی ہے ہائی اس بصرے والے پاس سے تو کو پتہ عراق وچ بہت گرمی پوندی ہے اتھوں تو زیادہ ہے یا ایک ماں دی جھولی 6 مہینے دا بچہ ہے ماں دی کوک بلند ہوئی ہے اللہ واسطے پانی دیو نہ تے میرا پتر مر ویسی گڈی کو روکے نے 2 نوجوان بھج دے گئے 1 کلومیٹر سے پانی گنا ہے پانی بچے پیتے ماں کو سکون آئے میرا پتر بچ گئے میں کہ عراق دے لوگ آج 6 مہینے دے عام بچے اندھا اتنا خیال کریں دے ہائے بی بی ربا